رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء رب هب لي من لدنك ذرية طيبة اے میرے رب مینوں عطا کر دے اپنی طرفوں پاکیزہ اولاد انک سمیع الدعاء بے شک تو سنن والا ہے دعا نوں۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الاولین والآخرین امام المجاہدین امام المرسلین خاتم النبیین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ تے بے شمار اور لا تعداد درود و سلام تو بعد معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، اج دے خطبہ جمعہ دا میرا موضوع ہے ماں دی دعا جنت دی ہوا۔ اللہ مینو حق اور سچ بیان کر کے سن سارے نوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرما۔ حضرات محترم، اللہ سبحانہ و تعالی ماں دی دعا نوں بھی قبول کردے نے اور ماں دی بد دعا نوں بھی قبول کردے نے۔ ماں نوں اللہ پاک نے بڑی وڈی نعمت بنایا ہے۔ صرف نعمت نہیں بنایا بلکہ ماں نوں جنت بنایا۔ جنت نوں ماں دے قدماں دے تھلے رکھیا۔ حضرت حکیم لقمان ایک دن اپنے بیٹے نوں کہن لگے کہ بیٹے جا کوئی جنت دی کوئی چیز لے کے آ۔ بیٹا گیا تے ایک مٹھی مٹی دی لے آیا۔ حکیم لقمان کہنے لگے بیٹے میں تینوں کہا سی کوئی جنت دی کوئی چیز لے کے آ، تو مٹی لے آیا ہے؟ کہنے لگا ابا جی یہ جنت دی مٹی ہے۔ انہاں آکھیا کیویں؟ کہنے لگا کہ اے مٹی میں اس جگہ تو لے کے آیا جس جگہ نے میری ماں نے پیر رکھیا ہے۔ یہ میرے ماں دے قدماں نال لگی ہوئی مٹی ہے، اس واسطے میں تواڈے سامنے لے آیا کہ اے جنت دی مٹی ہے۔ کیونکہ ماں نو رب نے جنت بنایا، ماں دے قدماں تھلے جنت رکھی ہے، تے جس جگہ تے ماں نے قدم رکھیا وہ مٹی جنت ہے۔
مولانا عبد الرشید مجاہد آبادی رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی نے ایک دن خطبہ جمعہ دے اندر جمعہ پڑھا رہے نے، خطبہ جمعہ ارشاد فرما رہے نے تے خطبہ جمعہ ارشاد فرماندیاں ایک گل کردے نے، آندے نے جیڑا بندہ کہندا کہ میری دعا قبول نہیں ہوندی، انہوں چاہیے کہ اپنی ماں دی جتی اپنے سر تے رکھ کے دعا کرے، عرشاں والا رب دی دعا نو قبول کر لوے گا۔ بیان کر رہے نے خطبہ جمعہ دے اندر، تے مجمع دے اندر ایک بندہ بیٹھا جی دا نام نذیر حلوائی ہے، جیڑا اج بھی زندہ ہے۔ انہیں گل سنی، انہوں کوڑ دی بیماری سی۔ جس وقت انہیں گل سنی عبد الرشید مجاہد آبادی دی زبان تو کہ جڑا بندہ کہندا کہ میری دعا قبول نہیں ہوندی، ماں دی جُتی سر تے رکھ کے دعا کرے، اللہ دی دعا نو قبول کر لیندے نے۔ خطبہ جمعہ تو فارغ ہو کے گھر گئے، اس نذیر نامی بندے نے اپنی ماں دی جُتی سر تے رکھ لئی تے دعا کرن لگ پیا۔ اندر شوالیا مولوی صاحب نے آکھیا ہے کہ ماں دی جُتی سر تے رکھ کے دعا کریے تو دعا قبول کر لینا ہے۔ اے عرشاں دے امال کا مینوں کوڑ دی بیماری لگی ہے، میرے اللہ میں اپنی ماں دی جُتی سر تے رکھ کے تیرے کولو دعا کرنا، عرشاں والیا مینوں کوڑ دی بیماری تو شفا عطا کر دے۔ ادھروں نے دعا کیتی ہے، اللہ ذوالجلال والاکرام نے اس بندے دی عاجزی انکساری نو دیکھ کے او دی دعا نو اللہ نے قبول کر لیا، اللہ نے انہوں کوڑ دی بیماری تو نجات عطا کر دی تھی۔ جے ماں دی جُتی سر تے رکھ کے دعا کریے تے اللہ او دی دعا قبول کر لیندا ہے۔ تے قلعہ اسلام دے بسنے والو جے ماں آپ ہی دعا کرے تے پھر رب کیوں نہ قبول کرے؟ گل نہیں سمجھے تسی؟ جے ماں دی جُتی سر تے رکھ کے بیٹا دعا کرے تے اللہ او دی دعا نو رد نہیں کر دے، تے جے ماں خود اولاد واسطے دعا کرے تے اللہ او دی ماں دی دعا نو رد کیوں کرن؟ اللہ اللہ، اے ماں دی عظمت اور ماں دی شان اللہ ذوالجلال والاکرام نے اسے واسطے تے قرآن وچ بیان کیتی ہے، ایویں نہیں بیان کیتی۔ ماں نو ایویں نہیں اللہ نے مقام عطا کیتا، ماں نو اللہ نے ایویں نہیں شان عطا کیتی۔ لو قرآن دی زبانی پہلے سن لو، سپارہ 21 ہے، مولا فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ آنکھو سبحان اللہ۔ ترجمہ نوٹ کر لو، آواز آندی ہے، مولا فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اساں حضرت انسان نو اس بات دی وصیت کر دیتی ہے کہ اپنے والدین دے نال احسان کرنا۔ حملتہ امہ وہنن، ماں دی گل نو بیان کیتا، فرمایا حملتہ امہ وہنن کہ تیری ماں نے تینوں اٹھا کے رکھیا ضعف دی حالت دے اندر، علا وہن، کمزوری در کمزوری، ضعف در ضعف، تیری ماں نے تینوں اٹھا کے رکھیا۔ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ، تے پھر تینوں پیدائش تو بعد 2 سال تک تیری ماں نے دودھ بھی پلایا۔ اَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ، اللہ فرماندے نے بندیا میرا بھی شکریہ ادا کر تے اپنے والدین دا بھی شکریہ ادا کر، اپنی ماں دا بھی شکریہ ادا کر تے اپنے خالق و مالک دا بھی شکریہ ادا کر۔ اِلَيَّ الْمَصِيرُ،
وقت آنا ہے مرن تو بعد تو لوٹ کے اللہ فرماندے نے تو میرے دربار دی اندر ہی پیش ہونا ہے۔ اس مقام تے اللہ نے ماں دی عظمت نو بیان کیتا ہے۔ دوسرا مقام سن لو 26 سپارہ اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ اتنا اہم مسئلہ اللہ نے اپنی عبادت تو بعد ماں باپ کا تذکرہ کیتا ہے۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ کلام ربانی دا ترجمہ اپنی چولیاں دی زینت کر لو۔ مولا فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسان اسا انسان نو وصیت کر دیتی ہے بِوَالِدَيْهِ إِحْسَانًا اپنے والدین نال احسان کرنا ہے۔ اگے ماں دی گل آ گئی حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا اللہ فرماندے نے تیری ماں نے تینوں پیٹ وچ اٹھا کے رکھیا۔ قرآن دی آیت دا ترجمہ حملتہ امہ تیری ماں نے تینوں پیٹ وچ اٹھا کے رکھیا کرہن بڑیاں مشقتاں دے نال ووضعتہ کرہا 9 مہینے تک مشقتاں نال اٹھا کے رکھیا تے پھر تینوں جنیاں تے مشقتاں دے نال جنیاں وحملہ وفصالہ 30 شہراں اللہ فرماندے نے اے حمل دی تے دودھ پلان دی مدت 3 مہینے بندی ہے حتی اذا بلغ اشدہ حتی کہ تو جوان ہو گیا پوری طاقت وچ آ گیا وبلغ 40 سنتاً پھر تو 40 سال دی عمر نو پہنچ گیا قال رب اوزعنی بندیا پھر تو اپنے رب کولو دعاواں کرن لگ پیا اے میرے رب اوزعنی مینوں اس گل دی توفیق عطا کر دے ان اشکر نعمتک التی اللہ میں تیریاں نعمتاں دا میں اپنی زبان نال شکریہ ادا کراں انعمت علی اللہ جڑیاں تو نعمتاں میرے تے کیتیاں نے وعلی والدی تے جڑیاں نعمتاں تو میرے والدین تے کیتیاں نے وان اعمل صالحا ترضا اللہ مینوں توفیق عطا کر کہ میں ایسے عمل کراں جنہاں نال تو راضی ہو جائیں اللہ مینوں ایسی توفیق عطا کر کہ میں ایسے عمل کراں جدے نال تو رضا راضی ہو جائیں وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي اللہ پھر اب کو میری اولاد دی بھی اصلاح کر دے انی تبت الیک اللہ میں رجوع تیرے والی کرنا وا توبہ تیرے حضور ہی کرنا وا وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ تے اللہ میں تیرے واسطے ہی مسلمان ہاں اللہ میں تیرے والی رجوع کرنا وا اس آیت دی اندر بھی اللہ نے ماں دی عظمت نو بیان کیتا ہے ماں دی شان نو بیان کیتا ہے اور ان آیتاں دا ترجمہ سردیوں گرمیوں کرے حفاظت سردیوں گرمیوں کرے حفاظت بہت پیار زیادہ لوریاں دیندی تھوڑا سوندی لوریاں دیندی تھوڑا سوندی تیری خدمت وچ امادہ تو روویں تے دوڑ
پلاوے لاڈ لڈاوے تے دور کرے پریشانی تے 2 سالاں تک دودھ پلایا 2 سالاں تک دودھ پلایا کنا کرم کمایا ماواں ورگا پیارا رشتہ نہ دنیا اندر آیا ایسا پیارا رشتہ اللہ نے ماں والا بنا دیتا ہے اس واسطے میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولو سوال کیتا گیا ایک صحابی سوال کردا ہے اللہ دے نبی مینوں دسو تے صحیح من احق الناس بحسن صحابتی اللہ دے نبی مینوں ساریاں دے وچوں حسن سلوک دے واسطے زیادہ حقدار ہستی کیڑی ہے او دے بارے مینوں دسو آپ فرماندے نے قال امکا اے ان والے تیری ماں اس لائق ہے کہ تو اپنے ماں دے نال حسن سلوک کرے پھر آندا ثم من اللہ دے نبی پھر کون ہے پھر نبی پاک فرماندے نے قال امکا تیری ماں اس لائق ہے کہ تو اپنی ماں دی خدمت کرے پھر آندا ثم من اللہ دے نبی او دے بعد کون ہے آپ فرماندے نے قال امکا تیسری مرتبہ پھر نبی پاک نے فرمایا تیری ماں اس لائق ہے کہ تو او دے نال حسن سلوک کرے چوتھی مرتبہ پھر جڑا سوال کردا ثم من اللہ دے نبی بعد وچ کیڑی ہستی ہے آپ فرماندے نے قال ابو کا پچھلے جو میں باپ دی عظمت سنی ہے آج ماں دی عظمت ہے قال ابو کا تیرا باپ اس لائق ہے کہ تو او دے نال حسن سلوک کرے پہلے نمبر تے ماں نو 3 حق دیتے نے چوتھے نمبر تے پھر باپ دا اس حدیث وچ تذکرہ کیتا ہے صدقے قربان جاواں ماں دی عظمت نو میرے نبی نے کس انداز نال بیان کیتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ماں نو زیادہ مقام اس حدیث وچ دیتا ہے کہ ماں زیادہ مشقتاں مصیبتاں دکھ پریشانیاں برداشت کر دیے تے ماں قسمت والے لوگ جڑے نے ماں دی قدر نو پہچان دے نے او قسمت تے مقدراں والی اولاد ہے جڑی اپنی ماں دی حیثیت نو پہچان دی ہے ویکھو نا جدوں باپ فوت ہو جاندا ہے تے گھراں چ لڑائیاں پے جاندیاں نے جھگڑے پے جاندے نے فتنہ فساد برپا ہو جاندا ہے مکان تو زمین تو دکان تو جھگڑے پے جاندے نے او لوگ بھرا آپس وچ ونڈیاں پان لگ پیندے نے انہاں سارے بھراواں دے وچوں قسمت والا بھرا او ہوندا ہے جدے حصے وچ او دی ماں آ جاندی ہے قسمت والا وہ ہوتا ہے جدے حق وچ ماں آ جاندی ہے جدے گھر وچ ماں ڈیرے لا جاندی ہے کسی کے حصے میں مکان آیا کسی کے حصے میں دکان آئی کتنا خوش نصیب ہے وہ شخص جس کے حصے میں اس کی ماں آئی کسی کے حصے میں مکان آیا کسی کے حصے میں دکان آئی کتنا خوش نصیب ہے وہ شخص جس کے حصے میں اس کی ماں آئی اور جدے حصے چ ماں آ گئی ہے ٹھنڈی چھاں آ گئی ہے او دے گھر وچ اللہ نے جڑا او دے واسطے دعاواں دا ڈیپو کھول دیتا ہے جدے گھر وچ ماں آ گئی وہ دے گھر وچ دعاواں دا ڈیپو کھل گیا ہن ماں دی دعا لوے گا تے زندگی دے وچ کامیابیاں او دا قدم چومن گئیاں ماں دی دعا لوے گا وہ دے واسطے جنت دی ہوا بن جائے گی ماں دی دعا نال کامیابیاں ہی کامیابیاں سمیٹدا جائے گا لیکن بد نصیبی انہاں دی جنہاں ماں نو چھڑ دیتا ماں تو پیچھے ہٹ گئے مکاناں نو ترجیح دیتی دکاناں نو ترجیح دیتی لیکن ماں نو چھڑ دیتا قسمت والا او بچہ جنہیں ماں نو سنبھال لیا تے ماں دے کولو دعاواں کروان لگ پیا کیونکہ ماں دعاواں دا ڈیپو ہے بولو ماں دعاواں دا ڈیپو ہے تسا کہنا کیویں اج کسے دنیا دے شخص کولو دعا کروا لو
وقتی طور تے تواڈے واسطے دعا کرے گا. تسی مینوں آ کے کہندے ہو اسری صاحب میرے واسطے دعا کرو، میں وقتی طور تے جمعے میں دعا کر دینا وا، یا بہتی ضد کرو اصرار کرو تے کدی کدی مینوں یاد آ جائے تے میں دعا کر دینا وا. لیکن اللہ ذوالجلال دی قسم ہے، ماں ایک ایسا واحد دعاواں دا ڈیپو ہے، بیٹے نو کہن دی لوڑ بھی نہیں پیندی تے بن منگیاں ہی ماں دعاواں ہی کردی رہندی ہے. بیٹے نو کہن دی لوڑ ہی کوئی نہیں، لیکن ماں بن منگیاں ہی دعاواں، بن اندے کیاں ہی دعاواں کردی رہ رہی ہے. بچہ گھروں نکلدا ہے پیچھے ماں دیاں دعاواں نے، ایویں نہیں لگا پھردا، کامیابی ایویں نہیں وہ قدم چومدی، پیچھے وہ ماں دیاں دعاواں شامل حال نے. پیچھے وہ ماں دعاواں کردی ہے پئی تے ماں دعاواں کردی ہے تے جناب اینو کامیابیاں ہی کامیابیاں ملدیاں جاندیاں نے. تے ماں جے دعا ماں والیاں دعاواں ختم ہو جان، ماں فوت ہو جائے، پھر دعاواں دا ڈیپو مک جاندا ہے، پھر دعاواں دا سہارا ختم ہو جاندا ہے. اس واسطے میرے ویر قدر کر لے ماں دی زندگی تے پھر ماں دے کولو دعا لے. اگر ماں فوت ہو گئی ہے تے ماں واسطے ہاتھ چک کے دعا کر دے. اگر ماں زندہ ہے تے ماں کولو دعا لے، اگر ماں فوت ہو گئی ہے تے ماں واسطے دعا کر. رب ارحمہما کما ربیانی صغیرا. تے ماں زندہ ہے تے بندہ گھروں باہر نکلتا ہے پیچھے ماں دی دعا ہے. ایک پاسے 70 ولی بہ کے دعا کر دے ہون، ایک پاسے کلی ماں دعا کر دی ہوئے، اللہ 70 ولیاں تو پہلے ماں دی دعا نو قبول کر لیندے نے. 70 ولی ایک ولی بنن واسطے کنا وقت لگتا ہے، اعمال کرنے پیندے نے، رب دے سامنے ڈگنا پیندا ہے. لیکن ادھر کی ہے، ایک پاسے 70 ولی دعا کر دے ہون، ایک پاسے کلی ماں دعا کر دی ہوئے، اللہ 70 ولیاں تو پہلے ماں دی دعا نو قبول کر لیندے نے. تے جدوں ماں زندہ ہے تے پھر لمبے دعا کران دی لوڑ کی ہے؟ ماں نو کہن دی تے لوڑ ہی کوئی نہیں. جے بیٹا ماں باپ دا خدمت گزارے آٹومیٹک ہی ماں انہاں واسطے دعاواں کردی رہندی ہے. جے بیٹا ماں دا خدمت گزارے اطاعت گزارے تے پھر ماں آٹومیٹک ہی اپنے بیٹے واسطے دعاواں کر دی رہندی ہے. اس واسطے میرے ویر میرے بھائی، ماں دی دعا جنت دی ہوا ہے، ماں دی دعا جنت دی ہوا ہے. تے جنہ ماں دیاں دعاواں لئیاں ماں دی دعا نے تار دیتا، کیونکہ ماں دی دعا بندے نو تار دیندی ہے، ماں دی بد دعا بندے نو مار دیندی ہے. دعا بھی رب قبول کردا تے بد دعا بھی قبول کردا، کیونکہ ماں دی زبان چو جڑی گل نکل جاندی ہے دعا یا بد دعا اللہ دا عرش ہلا دیندی ہے. اس واسطے ماں دی دعا تار دیندی ہے، ماں دی بد دعا مار دیندی ہے. ماں کولو دعاواں لیا کر، بد دعاواں کولو بچیا کر. ویکھ لینا دنیا تے ایسے ایسے لوگ گزرے نے کہ جنہاں دے حق وچ ماں نے دعا کیتی ہے، اللہ نے انہاں نو تار دیتا ہے، کامیاب کر دیتا ہے. یہ بہت بڑے بڑے وقت دے امام نے جنہ دا نام ہے حضرت امام بخاری، کہو رحمت اللہ علیہ. امام بخاری رحمت اللہ علیہ بہت بڑے وقت دے امام نے، جنہ نے کتاب لکھی ہے جدا نام ہے صحیح بخاری. کی نام ہے؟ صحیح بخاری. اصح الکتب بعد کتاب اللہ صحیح البخاری. قرآن دے بعد اگر کوئی سچی کتاب ہے تے بخاری کتاب ہے. بخاری شریف ایک ایسی کتاب ہے جدی اندر کوئی حدیث بھی ضعیف کوئی نہیں، بلکہ جیڑی بھی حدیث ہے وہ پکی تے سچی حدیث ہے. کیوں؟ اینو لکھن والے کون نے؟ ابو عبداللہ محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ. اے ایویں نہیں امام بن گئے، ایویں نہیں انہاں نبی پاک دیاں حدیثاں جمع کر دیتیاں، کیونکہ انہاں دے پیچھے انہاں دی ماں دی دعا ہے.
تے ماں دی دعا جدے نال ہووے ماں دی دعا تار دیندی ہے، ماں دی بد دعا مار دیندی ہے۔ انہاں نال ماں دی دعا ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ بچپن دے اندر نے چھوٹی جئی عمر ہے تے جناب بیمار ہوئے نے، بخار ہویا، اس وجہ تو اکھاں دی بینائی چلی گئی ہے۔ امام بخاری دی اکھاں دی بینائی جڑی ہے ختم ہو گئی ہے تے ماں جڑی ہے پریشان ہو جاندی ہے، رون لگ پیندی ہے۔ عرشاں والیا میں تے سوچیا سی کہ میں اپنے بیٹے نو دین دا عالم بناواں گی، میں یہ سوچیا سی کہ اپنے بیٹے نو قرآن دا قاری بناواں گی تے دین دا عالم بناواں گی تے نبی پاک دی حدیثاں پڑھے گا تے لکھے گا۔ عرشاں والیا میرا بیٹا اکھاں دی بینائی تو محروم ہو گیا ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ دی ماں ہن رب دے سامنے دعاواں کرن لگ پئی۔ امام بخاری دی ماں مصلی بچھا لیندی ہے تے ہاتھ اٹھا لیندی ہے تے رب دے حضور دعاواں التجاواں کرن لگ پیندی ہے۔ امام بخاری دی ماں دی کی ہے عرشاں والیا میرے بخاری نو اکھاں دے دے، عرشاں والیا میرے بخاری نو اکھاں دی بینائی عطا کر دے۔ اللہ میں سوچیا سی کہ میں بیٹے نو دین دا عالم بناواں گی لیکن اکھاں دی بینائی تو محروم ہو گیا، در در تے تکے کھاندا پھرے گا۔ اے میرے امال کا میرے بخاری نو اکھاں دی بینائی واپس عطا کر دے۔ ماں دعاواں کر دی رہی، کئی دن گزر جاندے نے، کئی راتاں گزر جاندیاں نے، ماں دعاواں کر دی جاندی ہے۔ ایک دن دا وقت ہے، امام بخاری دی ماں رات دا ٹائم ہے، دعا کرتی جا رہی ہے اپنے بیٹے دے حق وچ، دعاواں کر دی جا رہی ہے، دعا کردی سو جاندی ہے۔ ستیاں پیاں خواب وچ حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہو جاندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے کی نے نی بخاری دی اماں، نی بخاری دی اماں اتنے دن گزر گئے نے، اپنے بیٹے واسطے دعاواں کرنی ہے پئی، اللہ بخاری نو اکھاں دے دے، اللہ میرے بیٹے نو اکھاں دی بینائی عطا کر دے۔ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے جا جا کے اپنے بیٹے نو ویکھ لے، اللہ نے تیریاں دعاواں قبول کر لیاں نے تے تیرے بیٹے نو اکھاں دی بینائی عطا کر دیتی ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ دی ماں صبح ہوئی بیدار ہوئی، رات دی خواب ذہن وچ سی، اٹھ کے گئی تے جا کے ویکھیا واقعی اللہ نے بیٹے ابراہیم بیٹے جناب محمد بن اسماعیل البخاری نو اللہ نے اکھاں دی بینائی عطا کر دیتی ہے۔ ماں دی دعا جنت دی ہوا ہے، بولو ماں دی دعا جنت دی ہوا ہے۔ ویکھو اکھاں دی بینائی اج ہے کوئی ساڈے معاشرے دے اندر ایسا جنہوں اکھاں دی بینائی واپس ملی ہوئے؟ اے دنیا تے ہستی گزری ہے، امام بخاری رحمت اللہ علیہ دی گزری ہے کہ جنہ دی ماں دی دعا نے تار دیتا ہے۔ پھر اکھاں دی بینائی ایسی ملی، بچپن گزریا، جوانی میں آئے، پھر دین دا علم، ماں دی دعائے بھی سی اللہ میرا بیٹا دین دا عالم بن جائے، نبی دیاں حدیثاں پڑھن والا بن جائے۔ تے میرے نبی دا فرمان ہے نظر اللہ عمران سمع منا حدیثا فبلغہ، اللہ اس بندے دا چہرہ ترو تازہ رکھے جیڑا نبی پاک دی حدیث پڑھ کے تے اگے لوکاں تک پہنچائے۔ میرے نبی دی دعا ہے اس بندے واسطے جیڑا حدیث نو پڑھ کے سن کے تے اگے پہنچائے سنائے، اللہ او دا چہرہ ترو تازہ رکھے۔ علماء کرام دے چہرے ایویں نہیں چمکدے، یہ نبی دیاں حدیثاں دن رات پڑھ پڑھ کے سناندے نے۔ اس واسطے میرے ویر میرے بھائی حدیث سنی تے اگے سنائی، پڑھی تے پڑھائی بڑی عظمت دی گل ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے ماں دی دعا نے ایسا تاریا، میں ہن نبی پاک دیاں حدیثاں کٹھیاں کرن لگ پیا۔ آندے نے میں بیت اللہ دے قریب بہ کے حدیثاں پڑھدا لکھدا تے لائٹ تے ہوندی کوئی نہیں سی، رات دا ٹائم ہوندا، چاننی رات دے اندر اللہ نے مینوں بنائی ایسی عطا کیتی ماں دی دعا دی وجہ تو کہ میں چاننی رات دے اندر حدیثاں پڑھ بھی لیندا سا، حدیثاں لکھ بھی لیندا سا۔ چاننی رات دے اندر حدیثاں پڑھ بھی لیندا سا تے لکھ بھی لیندا سا۔ سبحان اللہ، کیوں؟ ماں دی دعا نے
جیڑا تار دیتا ہے ماں دی دعا رنگ لے آئی ہے. جناب ابراہیم اسماعیل البخاری رحمت اللہ علیہ نے ہن جناب بخاری دیاں حدیثاں جمع کرنیاں شروع کر دیتیاں. ایک ایک حدیث واسطے امام بخاری کئی 100 میل دا پیدل سفر کر کے جاندے رہے, پیدل سفر کر کے جاندے رہے. پھر حدیث کی تصدیق کی, پھر حدیث نو لکھن لگیاں. سب تو پہلے امام بخاری رحمت اللہ علیہ وضو کر دے, نفل پڑھ دے, استخارہ کر دے, او دے بعد ایک حدیث نو نوٹ کر دے. اس قدر انہوں نے ایک حدیث سے محنت کی تھی. کیوں کی تھی؟ انہوں دا نام ادو بھی چمکیا, اج بھی چمک رہے اور قیامت تک چمکتا رہے گا, دمکتا رہے گا. بخاری پڑھی جائے گی, پڑھائی جائے گی. امام بخاری دی سیرت بیان ہوندی ہے مدرسیاں دی اندر, استاد پڑھا رہے نے, شاگرد پڑھ کے سنا رہے نے. اور نبی دے ممبر و محراب وچ جب تک رب رسول دا نام زندہ رہے گا امام بخاری دا بھی نام زندہ رہے گا. کیوں زندہ رہے گا؟ کہ امام صاحب نے ماں کو لو دعا لئی ہے. بولو امام صاحب نے ماں کو لو دعا لئی ہے. ماں دی دعا تار دیندی ہے. بولو ماں دی دعا تار دیندی ہے. ایک اور واقعہ سناواں. اے بھی امام نے, اے کیڑے امام نے, کوئی چھوٹے معمولی امام نہیں, امام حرم نے. آکھو سبحان اللہ. امام حرم جڑے گئے نے اللہ انہاں نو دوبارہ جانا نصیب کر دے, جڑے نہیں گئے اللہ انہاں نو جانا نصیب کر دے. حرم دا امام جدوں مصلی تے کھلو کے قرآن پڑھ دے آندے نے دل جڑا لہلہا جاندا تے کھل کھلا جاندا ہے. شیخ عبد الرحمن السدیس قرآن پڑھ دے نے, بہار آ جاندی ہے جناب, حرم گونج جاندا ہے, اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے, ایمان تازہ ہو جاندے نے, ایماناں وچ حشاشت طاری ہو جاندی ہے, مجمع کھل کھلا جاندا ہے تے لہلہا اٹھدا ہے. جدوں شیخ عبد الرحمن السدیس حافظہ اللہ قرآن پڑھ دے نے تے جناب مجمع وچ بہار آ جاندی ہے. کیوں آندی ہے؟ امام صاحب خود اپنا واقعہ اپنی زبانی بیان کر دینے. ایک دفعہ نا پاکستان تشریف لے آئے, غالباً بادشاہی مسجد دی اندر انہاں بیان کیتا, اوتھے جڑا اپنی بچپن دا ایک واقعہ سنایا. کہن لگے میں ایویں نہیں امام بن گیا, میں ایویں نہیں قرآن دا قاری بن گیا. آندے نے میں جدوں چھوٹا جہا ساں تے میں بڑا ہی شرارتی ساں. کی آندے نے میں چھوٹا بڑا ہی شرارتی ساں. تے جڑے چھوٹے بچے شرارتی ہونا ذہین بڑے ہوندے نے. اگر انہاں بچیاں دی اچھی تربیت کیتی جائے, اچھا پڑھایا جائے, انہاں دی جناب انہاں دا خیال رکھیا جائے, صحیح لین تے انہاں نو ٹوریا جائے, تے او کسے وقت نو جا کے امام بن سکتے نے, قاری بن سکتے نے, خطیب بن سکتے نے. شیخ عبد الرحمن السدیس فرماندے نے میں بڑا شرارتی ساں. ایک دن گھر دے اندر مہمان آ گئے, تے مہمان آئے تے ماں انہاں نے ودیا قسم دا کھانا پکایا, ہانڈی چولہے تے پئی سی. تے امام عبد الرحمن السدیس فرماندے نے میں مٹی دی بک بھر کے تے پکے کھانے دے وچ پا دتی, پکی ہانڈی دے وچ. ہن ویکھو مہمان آئے نے تے ہانڈی پکی ہے, کھانے دا ٹائم ہے, تے آندے نے میں مٹی دی بک بھر کے نا ہانڈی وچ پا دتی. تے ماں نے جدوں ویکھیا تے غصہ چڑھ گیا. غصہ چڑھنا ہی چڑھنا سی. ایک مہمان آئے نے, ایک کھانا تیار ہے, اور کھانا بازاروں ملنا بھی کوئی نہیں, اس وقت دی گل ہے. تے ویکھیا کہ کھانے وچ مٹی پا دیتی ہے, برتن وچ سالن وچ مٹی پا دیتی ہے. تے ماں حیران پریشان ہو کے غصے دے اندر آ گئی. تے غصے دے اندر آ کے ماں دی زبان تو دعا نکل گئی. غصے دے اندر تے منہ وچوں بد دعاواں نکل دیاں نے. لیکن پہلیاں ساڈیاں ماواں جڑیاں سن غصے وچ بھی اولاد دے حق وچ دعا ہی کر دیاں سن. اج دیاں ماواں الا ماشاءاللہ بد دعا تو بغیر تے بول دیاں ہی نہیں نا. پہلیاں ماواں بد دعا بھی دیندیاں سن تے دعا سمجھ کے دیندیاں سن. ہن اتنا غصہ چڑھیا ہانڈی وچ مٹی پا دیتی ہے. تے ماں دعا کی کر دی ہے, اے عبد الرحمن جا اللہ تینوں خانے کعبے دا امام بنا دے وے.
جا تینو اللہ خانے کعبے دا امام بنا دے وے۔ امام صاحب فرماندے نے ادھروں ماں دی دعا نکلی، عرشاں والے رب نے قبول کر لئی، اللہ نے اج مینوں خانے کعبے دا امام ہی بنا دیتا ہے۔ ہن لوکی امام کعبہ نو ترسدے نے، وہی آواز سنن نو ترستے نے، جتھے آ جان لوکی اتھے قربان ہون نو جاندے نے، حرم وچ جاندے نے۔ جی کادے واسطے جا رہے ہو؟ شیخ سدیس پیچھے قرآن سنن واسطے جا رہے ہیں۔ اے عزت مقام مل دی ہے۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ قرآن دی وجہ تو اللہ بلند کر دیندے نے۔ ماں دی دعا نے تار دیتا ہے۔ ویکھو آکھے اللہ اینو خانے کعبے دا امام بنا دے، تے اللہ نے واقعی انہاں نو خانے کعبے دا امام ہی بنا دیتا ہے۔ ماں دی دعا جنت دی ہوا ہے، ماں دی دعا تار دیندی۔ اجے نہیں سمجھ آئی؟ سیال کوٹ دی دھرتی تے لے چلا۔ ایک بڑے وڈے امام، بڑے وڈے جناب وقت دے خطیب حضرت مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ، انہاں دی بھی چھوٹی جی عمر سی تے روزے قریب سن۔ بولو روزے، ہون بھی روزے قریب آ گئے نے۔ اللہ سانو زندگیاں دے اندر نصیب کر دے۔ رمضان دے آن تو ایک دن پہلے دی گل ہے تے ماں جڑی ہے نا ٹری مسجد دے اندر آئی، آ کے ویکھیا مسجد دا خادم مسجد دی صفائی کردا پیا۔ آندی ہے وے مسجد دیا خادمہ، اے ماں جی کی آندے ہو؟ اے تے مینوں دس ایتکی تراویاں کون پڑھائے گا؟ خادم کہن لگا جن ایت کی تراویاں پڑھانیاں نے اس قاری صاحب دا نام ابراہیم ہے۔ کی نام ہے؟ ابراہیم۔ تے اس ماں دے بیٹے دا نام بھی ابراہیم سی۔ او بیٹا جنہیں قرآن سنانا سی وہ ہور سی کوئی۔ جدوں گل سنی ابراہیم تے ماں دا دل پھس گیا، آکھے عرشاں والیا میرے بیٹے دا نام بھی ابراہیم ہے۔ اللہ اگر اے کسے دا بیٹا ابراہیم قرآن سنائے گا، مصلی سنائے گا، اللہ قسمت مقدرہ والی اے دی بھی ماں ہے وے، بھاگاں والی اے دی بھی ماں ہے وے۔ لیکن عرشاں والیا کیسا خوش نصیب، کیسا او پروکار جڑا وہ منظر ہوئے گا جدوں میرا بیٹا ابراہیم بھی مصلی تے کھلو کے مصلی سنائے گا۔ ماں گھر گئی پریشان سی۔ بیٹا کہن لگا ماں جی کی گل ہے پریشان لگ دی جے؟ تے سارا منظر سنایا کہ میں مسجد وچ گئی ساں، انج واقعہ پیش آیا ہے تے بیٹا تیرا نام بھی ابراہیم ہے، جنہیں مصلی سنانا ہے او دا نام بھی ابراہیم ہے، کدی وہ ویلا آئے گا تو بھی مصلی سنائیں گا۔ بیٹا کہن لگا ماں جی مصلی تے بہ کے دعا تسی کر دیو، مصلی تہاڈا بیٹا سنا دے گا۔ مصلی تے بہ کے دعا تسی کر دیو، مصلی میں سنا دیاں گا۔ ادھروں رمضان دا چن چڑھ گیا، ادھروں جناب تے ماں نے مصلی بچھا لیا، ماں دعاواں کرن لگ پئی ہے۔ ماں صبح مصلی بچھا کے بہ جاندی ہے، نال دعاواں کرنیاں شروع کر دیندی ہے، تے ادھروں بیٹا جڑا وہ بھی مصلی بچھا کے بہ جاندا ہے تے قرآن سامنے رکھ لیا، اجے قرآن پڑھنا شروع نہیں کیتا، حفظ نہیں کیتا۔ بیٹا ہن قرآن نو یاد کرن لگ پیا، آندا ماں دی دعا تسی کری جاؤ، روزانہ ایک ایک سپارہ یاد کر کر کے میں سنائی جاؤں گا۔ ادھروں ماں دعاواں کر دی اللہ میرے بیٹے نو قرآن دا حافظ بنا دے، اللہ میرے بیٹے نو قرآن دا قاری بنا دے۔ ماں دعاواں کر دی جا رہی ہے، بیٹا سارے دن میں سپارہ یاد کردا جا رہا ہے۔ شام ہو جاندی ہے، ایک سپارہ یاد ہو جاندا ہے، ادھروں مصلی تے آ کے تے کھلو جاندے نے تے تراویاں شروع کر دیندے نے۔ پہلا دن گزر جاندا ہے، پہلا سپارہ سارے دن میں یاد کر کے تے مصلی تے سنا دیندے نے۔ دوسرے دن دوسرا سپارہ پڑھ دیندے نے، تیسرے دن تیسرا سپارہ پڑھ دیندے نے، چوتھے دن چوتھا سپارہ پڑھ دیندے نے، پنجویں دن پنجواں سپارہ پڑھ دیندے نے، حتیٰ کہ چلدیاں رمضان دا مہینہ بھی گزر جاندا ہے، 30 دن بھی گزر جاندے نے۔ بیٹا ابراہیم 30 سپارے یاد کر کے مصلی تے سنا دیندا ہے۔
30 दिन गुजरे ने, उधरों ईद दा चन्न चढ़ गया। हुण मां नूं डबल खुशियां ने, मां नूं डबल खुशियां ने। एक ते खुशी ईद दी खुशी है, दूसरी खुशी ये वे कि अल्लाह ने बेटे नूं एक महीने में कुरान दा हाफज बना दिता है। वजह की है? वजह की है? मां दी दुआ है। बोलो मां दी दुआ है। ते मां दी दुआ तार देंदी है, मां दी दुआ तार देंदी है। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। वेख लेना जिन्हां दे हक विच मां ने दुआ कीती, अल्लाह ने उन्हां नूं किवें इज्जतां नाल हमकिनार कर दिता है। एक दिन ना हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम कहन लगे, अर्शां वालिया कोई ऐसा बंदा भी है वे जेड़ा जन्नत विच मेरा गवांडी होवे, जन्नत विच मेरा हमसाया कौन है? अल्लाह फरमांदे ने, ऐ मेरे नबी मूसा, एक बंदा दुनिया ते है वे जेड़ा जन्नत विच तेरा गवांडी बन जाएगा। ते जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम लाडले नबी सन। कहन लगे, अर्शां वाले मैं उस बंदे नूं दुनिया ते मुलाकात करना चाहना। कैसा खुश नसीब बंदा होएगा जिन जन्नत विच मेरा तू गवांडी बना दिता है। फरमाया कि फलां जगह ते चला जा, एक कसाई है वो जन्नत विच तेरा गवांडी बन जाएगा। हजरत मूसा अलैहिस्सलाम निकले, बाजार विच गए, वेखिया एक जगह ते एक कसाई गोशत पिया बनांदा है। ते जनाबे मूसा करीब गए, जाके अलैक सलैक हुंदी है। कहन लगे कि मैं अज तुहाडा मेहमान बनना चाहना वा। कसाई कहन लगा, ठीक है, घर सनेहा भेज दिता है, अहे मेरा एक मेहमान आया, ओदे वास्ते खाना बना दिता जाए। शाम दा टाइम करीब होया, इन्हें दुकान बंद की ते जनाबे मूसा अलैहिस्सलाम नूं घर ले जांदा है। घर गया ते कमरे में बिठा दिता, खाना पेश किया ते कहन लगा तुसी खाना खाओ ते मैं आउना वा। ते जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम लोग के वेंदे ने, ए अंदर गया ते जाके की करदा है, एदी वडेरी मां है, एदी वडेरी मां है। वडेरी मां नूं बिठांदा है ते जनाब कोली विच सालन लैंदा, शोरबे वाला सालन है, ते रोटी दे टुकड़े तोड़ तोड़ के उस शोरबे विच भ्यों भ्यों के अपनी बुढ़ी मां दे मुंह विच पाई जांदा है, अपनी बुढ़ी मां नूं खाना खिलाई जांदा है। ते जनाबे मूसा अलैहिस्सलाम मंजर अपनी अखां नाल तकदे जा रहे ने कि ए अपनी वडेरी मां नूं खाना खवाई जांदा है। ते जदों मां खाना खान तो फारिग होई, रज गई, ते मां खाना खान तो बाद एक दुआ कर दी है। मां दी दुआ जन्नत दी हवा, मां दी दुआ तार देंदी है। मां ने दुआ कीती, ऐ अर्श वाले रब्बा इस मेरे बेटे नूं जन्नत विच मूसा नबी दा गवांडी बना दे। अल्लाह इस बेटे नू जन्नत विच मूसा नबी दा गवांडी बना दे। मूसा अलैहिस्सलाम नू पता नहीं ये कौन ने, उन्हां नू पता नहीं है कौन ने, अल्लाह दे नबी ने। मूसा अलैहिस्सलाम ते जनाब जदों गल सुनी है कि मां ने आखिया अल्लाह तेनू जन्नत विच नबी मूसा दा गवांडी बना दे, ते जनाबे मूसा अलैहिस्सलाम उठ पैंदे ने, वापस टुर पैंदे ने। कहन लगा कसाई के आए सो तुसी कोई गलबात कोई नहीं कीती ते वापस टुर पए हो। कहन लगे बस मैं जेड़ी गल दी तहकीक करना चाहना सा वो गल दी मैनू तहकीक हो गई है। मैनू पता चल गया कि अल्लाह ने तेनू जन्नत विच मेरा गवांडी इस वजह तो बनाया है कि तेरी मां तेरे ते राजी है, तेरी मां तेरे वास्ते दुआ कर दी है। अल्लाह ने तेनू तेरी मां दी खिदमत करन दी वजह तो, तेरी मां दी दुआ दी वजह तो अल्लाह ने जन्नत विच तेनू मेरा हमसाया बना दिता। इस वास्ते मां दी दुआ लिया करो, वगरना फिर पछताया क्या बने जब चिड़ियां चुग गई खेत। जदों मां टुर गई तो दुआवां वाला सहारा भी खत्म हो गया। फिर जिन्हें करनी है उतो उतो करनी है, वक्ती तौर ते करनी है। जिन्हें दिलों के हर वेले बिन क्या करनी है, सिर्फ तेरी मां नहीं करनी। खुश नसीब वो लोग ने जिन्हां दी मां जिंदा है, ते जिन्हां दी फौत हो गई है उन्हां नूं कदर पुछ के वेखो।
जिन्हां दे रस्ते विच मुसीबतां ही मुसीबतां ने, रुकावटां ही रुकावटां ने, परेशानियां ही परेशानियां ने। की वजह कि मां दी दुआ वाला सहारा ही कोई नहीं, मां दी दुआ वाला सहारा नजर नहीं आउंदा। इस वास्ते मेरे वीर मेरे भाई आ मां दी कदर कर लै। एडियां गूड़ियां छावां जग विच लभदियां नहीं, मर जान एक वार ते मावां लभदियां नहीं। एडियां गूड़ियां छावां जग विच लभदियां नहीं, मर जान एक वार ते मावां लभदियां नहीं। सारा महल्ला हसदा रसदा वसदा ए, सारा महल्ला हसदा रसदा वसदा ए। जदों खतरे दी गल कोई बंदा दसदा ए, पुत्रां नूं घरों कदी भी बाहर कढ दियां नहीं, मर जान एक वार ते मावां लभदियां नहीं, मर जान एक वार ते मावां लभदियां नहीं। एक वारी कोई 10 वारी बंदा तकदा ए, एक वारी कोई 10 वारी बंदा तकदा ए, तकदा तकदा आखर बंदा अकदा ए। 1000 वारी औलाद नूं वेखन रजदियां नहीं, 1000 वारी औलाद नूं वेखन रजदियां नहीं, मर जान एक वार ते मावां लभदियां नहीं। मंजूर लोगो जग विच ए गल अजमाई है, मां अल्लाह पाक ने बड़ी वड्डी नेमत बनाई है। मामा बगैर कोठियां बिल्डिंगां सजदियां नहीं, मर जान एक वार ते मावां लभदियां नहीं। एडियां गूड़ियां छावां जग विच लभदियां नहीं, मर जान एक वार ते मावां लभदियां नहीं। अल्लाह जिन्हां दियां जिंदा ने उन्हां दुआवां लैण दी तौफीक अता फरमा, जिन्हां दियां फौत हो गईयां ने अल्लाह उन्हां वास्ते दुआवां करन दी तौफीक अता फरमा। आमीन सुम्मा आमीन। वेख लै मां दी दुआ तार देंदी है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। एक नौजवान बंदा बाहर दे इलाके दे अंदर नौकरी करने वास्ते चले आ ते गल भी उधर दी है। मां दा फरमा बरदार बेटा है, इताअत गुजार बेटा है, ते मां दे कोलों दुआवां लैण वाला बेटा है। ते चलिया कहन लगा मां जी मेरे वास्ते दुआ करते रहा जे, ते मैं ना पहली तनख्वाह तुहानू देंगा। की आख्या? पहली तनख्वाह तुहानू देंगा। कि नीयत कैसी प्यारी है। अम्मा जी मैं पहली तनख्वाह सारी तुहाडे हत्थां विच रख देंगा। चला गया, मेहनत मजदूरी की, ते जदों पहली तनख्वाह मिली ना लैके आया, ते लिया के सारे पैसे जेड़े ने अपने मां दे कदमां विच रख दिते, मां दी झोली विच पा दिते। कहन लगा मां मैं पहली तनख्वाह जेड़ी मैनू मिली है मैं सारी दी सारी तुहाडी खिदमत विच पेश कर दी है। ते मां खुश हो गई, मां लहलहा उठी, खुश हो के दुआ की दी, ऐ मेरे बेटिया जा तू मैनू राजी रखे है, मैं रब कोलों तेरे वास्ते दुआ करनी है अल्लाह तेनू अपने हिफ्ज़ो अमान में ही रखे, अल्लाह तेनू अपने हिफ्ज़ो अमान में रखे, अल्लाह तेरियां कदम कदम ते हिफाजत करदा जाए। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ये जनाब पैसे दे के ते घरों बाहर निकलिया ते अपनी गड्डी ते सवार हो गया। रस्ते दे अंदर जांदियां बड़ा जबरदस्त किस्म दा खौफनाक किस्म दा हादसा पेश आया, एक्सीडेंट हो गया ते जनाब गड्डी दी जिहड़ी टैंकी वो भी फट गई है ते अग लग गई। खौफनाक किस्म का हादसा पेश आ गया। हादसा इस कदर शदीद है कि लोग जेडे ने करीब जान वास्ते तैयार होंदे नहीं होंदे, आंदे ने अग लग गई है।
کچھ لوگوں نے ہمت کر کے اگاں ہو کے ہر ایک دی زبان تے کلمے جاری نے اللہ اکبر استغفر اللہ اگاں ہو کے ایک دو نوجوان ہمت کی تھی، ویکھیا کہ ایک بندہ بالکل صحیح سلامت ہے، جڑا کار دے وچ بیٹھا ہے، کار ساری جل گئی ہے، تباہ ہو گئی ہے، لیکن نوجوان بالکل صحیح سلامت باہر نکل آیا ہے۔ باہر نکلیا، لوگ بڑے حیران تعجب کیتی، یار کار تباہ ہو گئی ہے، اگ لگ گئی ہے تے تو صحیح سلامت بچ گیا، اے دی کی وجہ؟ کہن لگا ہونے ہی میں اپنی ماں دی خدمت کر کے ٹریا ہاں، پہلی تنخواہ مینوں ملی، میں اپنی ماں دیاں قدماں وچ رکھ دتی تے میری ماں نے دعا کیتی سی اللہ تینوں اپنے حفظ و امان وچ رکھے، تے میں سمجھنا ہے کہ اللہ نے میری ماں دی دعا قبول کر لئی ہے، وگرنہ میں بچنا تے نہیں سی، مینوں بچایا تے میری ماں دی دعا نے بچا لے۔ او نوجوانا، آج تم بڑے مان کر کے جانا ہے میں باہر چلے ہاں جی، میں سعودیہ چلے ہاں، میں امریکہ چلے ہاں، میں کینیڈا چلے ہاں، تے جا کے تے ماں نو بھول جانا ہے جیڑی مگروں تیرے واسطے دعاواں کر دیے، انہوں تو بھول جانا ہے، او دا فکر ہی کوئی نہیں کردا۔ اگر تو اے نیت کر کے جائیں ماں جی دعا تسی کر دے رہے جے، پہلی تنخواہ ساری میں تواڈے تک پہنچا دیاں گا، تے ایمان نال دسو ماں خوش ہوئے گی کہ نہیں، راضی ہوئے گی کہ نہیں؟ ماں دے دل وچوں دعا نکلے گی، تے ماں دی دعا جے دے حق وچ نکل گئی، اللہ نے ماں دی دعا نو جنت دی ہوا بنا دیتا ہے۔ ماں دی دعا اللہ 70 ولیاں تو پہلے قبول کر لیندے نے۔ اگر خدا نخواستہ اگر ماں نال بدتمیزی کرے گا، بے ادبی گستاخی کرے گا، نوجوانوں بچیوں گل نوٹ کر لو، اگر ماں دی بے ادبی کرو گے، ماں دیاں گستاخیاں کرو گے، ماں دیاں نافرمانیاں کرو گے، ماں دیاں خدمتاں نہ کرو گے، ماں دے آکھے نہ لگو گے، پھر تواڈی دنیا بھی تباہ ہو جائے گی، آخرت بھی برباد ہو جائے گی۔ پھر پاویں جننے مرضی ولی بن جاؤ، پھر ولایت خس جاندی ہے، ماں دی بد دعا مروا بھی دیندی ہے۔ تو سا کہنا کی دلیل ہے؟ ایک بڑا بڑا ولی ہے جدا نام ہے جریج ولی۔ کی نام ہے؟ جریج ولی، کوئی چھوٹا ولی نہیں، بڑا بڑا ولی ہے، پہنچی سرکار ہے۔ ایک حجرہ بنایا، اس حجرے دے اندر بیٹھے رہندے نے، اور دنیا دا کوئی کام نہیں، صرف اللہ اللہ ہی کرنی ہے، عبادت وچ مگن رہندے نے، صرف عبادت کرنی ہے اور کچھ بھی نہیں کرنا۔ ایڈا وڈا ولی ہے، اللہ دا ولی ہے، جریج ولی حقیقت وچ رب دا ولی ہے، لیکن گستاخی کی ہو گئی ہے، ماں دی بے ادبی ہو گئی ہے، ماڑی جئی کتائی ہو گئی ہے۔ ایک دن نماز پہ پڑھ دے نے جریج ولی، نماز پڑھ دے نے پہ تے ماں نے آواز دیتی، وے پتر جریج ایک منٹ میری گل تے سن لے۔ تے جریج نے نماز نیتی ہے، آندا ماں دی گل کی سننی ہے، میں تے رب نال ہم کلام، نفل پیا پڑھدا، نفل نماز بندہ پڑھدا ہووے، ماں دی دعا ماں دی آواز آ جائے تے نماز توڑ دینی چاہیے، ماں دی گل سن لینی چاہیے۔ یہ نماز پڑھی جا رہے نے تے ماں آوازاں دے رہی، وے جریج وے جریج وے جریج، وہ نماز پہ پڑھ دینے، ماں نو غصہ چڑھ گیا تے ماں دی زبان وچوں بد دعا نکل جاندی ہے۔ آکھیا وے جریج اس وقت تک تینوں موت نہ آئے جب تک تو کسے گندی عورت دا چہرہ نہ تک لویں، جب تک تو کسے فاحشہ عورت دا منہ نہ ویکھ لویں۔ ادھروں بد دعا نکل جاندی ہے، ادھروں جناب ماں دی بد دعا رب دا عرش ہلا دیندی ہے، قبول ہو جاندی ہے۔ ہویا انجے کہ پنڈ دی اندر ایک عورت نے کسے بکریاں دے چرواہے نال بدکاری کی تھی، تے جس وقت بچہ پیدا ہویا شور پیدا ہو گیا، پوچھن لگے نہیں بی بی بچہ کدھر ہے، اے بچہ کدھر ہے؟ اے کہن لگی کہ بچہ او جریج ولی دا ہے۔ آکھو استغفر اللہ۔ آکھیا کہ اے جریج ولی دا ہے۔ ہن لوگ حیران پریشان کہن لگے او تے ولی اللہ بندہ ہے، نیک بندہ ہے، نمازی بندہ ہے، متقی بندہ ہے، کدی کبیرہ گناہ صغیرہ کردیاں نہیں ویکھیا۔ تے بہرحال گل ہی انج دی ہے، جدو گواہی مل رہی ہے، عورت اقرار کر رہی ہے،
کہ اے بچہ جریج ولی دا ہے. لوگ کٹھے ہو کے آ جاندے نے, حجرا مار مار کے ٹا دیندے نے, تے جریج ولی نو مارن لگ پے. کوئی چپیڑا مار دا, کوئی مکے مار دا. جریج ولی آندا ایک منٹ میری گل تے سنو. کہن لگے تیری گل کی سننی ہے, تیرے خلاف تے بی بی نے گواہی دے چھڈی ہے, تے ایمان نال دسیا جے کوئی نیک بندہ پھس جائے تے لوکی اونوں چھڈ دے. نیکاں دی بدنامی اتے راضی ہون ہزاراں, پر بے شرماں نو شرم نہ آئے اپنیاں کی کاراں. وہ نمازی پھس گیا ہونا, انہوں نے اے وڈا نمازی سی, وہ سارے مارن لگ پے. وہ گل دی تحقیق تے کرو, لیکن وچ گل ہور سی, پچھوں ماں دی بددعا سی. اگر ماں دی بددعا نہ ہوندی تے ولی ہوری مار کھاندے نہ. جدوں سارے نے ماریا, جریج ولی نو زخمی کر دیتا, حجرا ٹا دیتا. مار مور کے تھک کے کہن لگے ہون تو اپنی گل بھی سنا لے. کہن لگا گل اے کہ اس بچے نو میرے کول لے آؤ. انہاں بچے نو لے آندا. جریج ولی نے وضو کر کے 2 رکعت نماز پڑھ کے رب کولوں مدد منگ کے بچے دے سر تے ہاتھ پھیر کے آکھیا, اے بچیا ذرا زبان حال نل بول کے دس. دودھ پیندے بچے کدی نہیں بولے, جدوں رب بلان تے آئے تے چپ بھی نہیں کر دے. انہیں ہاتھ پھیر کے آکھیا, اے بچیا بول کے دس تیرا باپ کون ہے. اے بچہ نو اللہ نے قوت گویائی عطا کر دیتی. بچہ زبان حال نل بول کے آندا میرا باپ جڑا فلانا بکریاں دا چرواہا ہے, فلان بکریاں دا چرواہا میرا باپ ہے. تے لوگ جڑے نے حیران پریشان ہو گئے. جریج دیاں صفائیاں رب نے دعا دیتیاں نے, تے لوگ جڑے نے شرمندہ ہو گئے. کہن لگے اے جریج اسی تیرے نال بڑا ظلم و ستم کیتا, سانو معاف کر دے, اسی تیرا حجرا سونے دیاں اٹاں نال بنا دینے ہاں. کہن لگا مینوں کوئی ضرورت نہیں سونے دے حجرے دی, تسی انج دا ہی مینوں بنا دے. وہ بہرحال مینوں مارن دی جیڑی وجہ ہے اودی مینوں سمجھ آ گئی ہے, اس تہمت دی مینوں سمجھ آ گئی ہے کہ میری ماں نے بد دعا کر دیتی ہے. میری ماں دی بد دعا دی وجہ تو اللہ نے مینوں دنیا تے ذلیل کروا دیتا ہے. میری ماں دی بد دعا نے مینوں مار دیتا ہے. اس واسطے میرے ویر میرے بھائی, ماں دی بد دعا کولو بچو. بولو ماں دی بد دعا کولو بچو, تے ماں دی دعا دے مستحق بنو. اگر بد دعا لو گے تے دنیا تے ہی مارے جاؤ گے, اگر دعا لو گے تے کامیابیاں تہاڈا قدم چومن گیاں. ماں مرکز صبر و قرار ہے, ماں زندگی ہے مرکز صبر و قرار ہے. ماں زندگی ہے مرکز صبر و قرار ہے. ماں ایک چمن ہے جس میں مسلسل بہار ہے. ماں لطف ہے, ماں سکون ہے, شفقت ہے, پیار ہے. ماں ایک عظیم نعمت پروردگار ہے. ماں جنت کی ہوا, ماں جنت کی ہوا, جنت کا پھول ہے. ماں کے بغیر زندگی بالکل فضول ہے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے نو اپنی ماواں دی قدر کرن دی توفیق عطا فرمائے. جڑا معاشرہ جا رہا ہے نا, اس معاشرے دے اندر اللہ ماشاءاللہ چند ہی ایسے بچے اور نوجوان ہون گے یا وڈے ہون گے جڑے ماں دی خدمت عزت کرنے والے ہون گے, وگرنہ کوئی حال نہیں رہ گیا. ہر گھر دے اندر ویکھ لو, کوئی حال نہیں رہ گیا. ماں بیچاری نو روٹی پکڑان واسطے کوئی نہیں, ماں تک پانی دا گلاس پہنچان واسطے کوئی نوجوان تیار کوئی نہیں. کیوں؟ ہاتھ وچ موبائل نے یا سامنے LCD لگی ہے تے ماں آوازاں دیندی ہو سکتا ہے دنیا تو چلی جائے, بیٹا پانی بھی ہوتے تک نہ پہنچا سکے. پھر آکھے مولوی صاحب میرے واسطے دعا کرو, میری زندگی تباہ ہو گئی, میرا کاروبار ختم ہو گیا. میں کادی دعا کرنی ہے جے رب تینوں ماں دتی ہے, تو ماں نال چنگا ہو جا, ماں تیرے نال چنگی ہو جائے. تینوں کہن دی بھی لوڑ نہیں پے گی. تیرے نال ماں دیاں دعاواں 4 چفیرے ہون گیاں. جدے سجے کھبے اگے پیچھے ماں دیاں دعاواں ہون, او بندہ کدی بھی دنیا تے در در کھا دے
در در کرا کے تے تکے نہیں کھاندا تے ذلیل و رسوا نہیں ہوندا۔ قسمتاں والے لوگ نے جنہاں دیاں ماواں زندہ نے، ان ماواں دی خدمت کر کے دعاواں لیندے نے، جنہاں دیاں فوت ہو گئیاں نے انہاں نوں بھی چاہیے کہ دعا کرن، میں بھی کرنا وا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ عرشاں والیا انہاں تے رحمتاں نازل فرما دے، انہاں نوں کروٹ کروٹ اللہ جنت الفردوس عطا فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔